سیدنا و سید المرسلین وعلی آلہ الطیبین الطاہرین وآلہ واصحابہ وازواجہ واولادہ واہل بیتہ واولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین قال اللہ تبارک و تعالی فی شان حبیب ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نال درود شریف پڑھ لیجیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا خاتم المعصومین اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک بارگاہ سید الانبیاء محبوب کبریا شب اسرا کے دولہ فخر موجودات باعث تخلیق کائنات اصل کائنات شکل کائنات وجود کائنات حقیقت کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نصرانہ عقیدت و الفت و ارادت و محبت و پیار پیش کرنے تو بعد اللہ رب العزت دا لاکھ لاکھ پر شکر کے مالک کائنات نے سید الایام والے دن بر وقت تیاری پکڑ کے جمعۃ المبارک دی ادائیگی نو یقینی بنان واسطے پاک گھر دی حاضری دا موقع عطا فرمایا۔ اللہ رب العزت اس حقیر ساری حاضری نو اپنی بارگاہ چ قبول فرما کے میرے تواڈے واسطے باعث نجات و برکت بنائے۔ آقا کریم علیہ الصلاۃ والسلام دے پیارے پیارے غلاموں، حسب وعدہ بات کر کے گیا سی کہ میں انشاءاللہ العزیز جمعۃ المبارک دے خطبے دے اندر مسجد اقصی دے بارے چ کلام کراں گا۔ اس دی نوبت کیوں پیش آئی کہ وگرنہ تسی معمول دے اندر دیکھیا کہ علماء کرام اس آیت کریمہ نو صرف معراج شریف دا موضوع بیان کرن واسطے تلاوت فرماندے نے، اس تو علاوہ کم ہی سنائی دیندی ہے۔ جدو شب معراج قریب ہوندی ہے یا معراج شریف تے مہینے دا آغاز ہوندا ہے تے پھر علماء کرام دیاں زباناں چو آیت کریمہ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام والی آیت ظاہر نظر آندی ہے، وگرنہ تے ساڈے ایک رواج بن گیا، ایک فیشن شروع ہو گیا، اسی باتاں ہی وہ والیاں کرنے ہاں کہ جڑیاں وقت ٹپانے واسطے کافی ہون۔ آقا کریم علیہ الصلاۃ والسلام دی ذات طیب دے نال اس آیت کریمہ نو بڑا خاص شغف ہے۔ قرآن پاک نو اگر پڑھ کے دیکھا جائے تو 15ویں پارے دا آغاز ہو رہا ہے تے بڑے سونے انداز سے ہو رہا ہے۔ رب فرما رہا ہے کہ پاک ہے وہ ذات جو لے گئی رات کے تھوڑے سارے حصے میں اپنے خاص الخاص بندہ کو مسجد حرام سے مسجد اقصی تک، اس مسجد تک جس کے گردا گرد ہم نے اپنی برکتیں رکھی ہیں تاکہ ہم اس کو اپنی نشانیاں دکھلا سکیں، بے شک وہ سننے والا اور دیکھنے والا ہے۔ اس آیت کریمہ دے اندر کافی سارے اشارے ہیں، بڑے سارے اشارے ہیں، لیکن ابتدا میں جس مقام تو کرن لگا آسانی واسطے اے ضرورت سی وقت دی کہ فلسطین لٹ رہا ہے، اسرائیل بدماشی تے اتر آیا ہے،
تے مسلمان ممالک گونگے شیطان بن کے کھڑے، تماش بین بن کے سارا تماشا دیکھ رہے ہیں، تے پھر بھی اسی کہنے ہاں کہ اسی مسلمان ہاں۔ شرم مگر ہم کو نہیں آتی، اے ڈوب مرنے دا مقام ہے کہ یارو ایک چھوٹا سارا، اگر تسی بیسیکلی دیکھو نا تے فلسطین دے اندر کتنے یہودی نے، 30-35 لاکھ یہودی نا صرف فلسطین دے اندر، اس تو زیادہ تے امریکہ دے اندر آباد نے، 50 لاکھ یہودی امریکہ دے اندر آباد ہے۔ پوری دنیا دے یہودی اکٹھے کرو تے 1.25 کروڑ یہودی بنتا ہے۔ تے پاکستان دی آبادی دیکھ لو، حالانکہ پاکستان کوئی آبادی دے اعتبار تے یا مسلمانیت دے اعتبار تے دنیا دا نمبر 1 تے نہیں، اس تو بھی اگے بڑے بڑے ازبکستان دیکھ لو، آذربائیجان دیکھ لو، قزقستان دیکھ لو، یا اہل ترک نو دیکھ لو، اتنے بڑے پیمانے تے وہ ممالک آباد نے، تے پاکستان دی آبادی کوئی 25 کروڑ ہے، تے پھر بھی اسیں او جڑی آبادی دے اعتبار تے دنیا بھر دے اگر اکٹھے کرو تے 1.25 کروڑ بندے نے، انہاں کولوں کیوں دب رہی ہیں؟ یہ کی وجہ ہے؟ یہ وجہ صرف یہ ہوئی ہے کہ وہ جو اقبال کہہ کے چلا گئے کہ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تارک قرآن ہو کر، اسی ترک کر بیٹھے ہیں قرآن تے جہاد دا بھی حکم دے رہے ہیں۔ قرآن دی تسی آیت مقدسہ سورت پاک پڑھ کے دیکھ لو نا، سورت توبہ، ادھے ابتدا تے بسم اللہ نظر نہیں آوے گی۔ میں کہنا کہ امام فخر الدین رازی دی جڑی رائے ہے نا میرے واسطے قابل احترام ہے، آپ فرماندے نا ادھے ابتدا تے بسم اللہ شریف اس وجہ دے نال نہیں لکھی گئی کہ اس کے اندر قتال دا حکم ہے کہ کاٹ کے رکھ دیتا جائے، تو فرمایا کہ جدو رب اپنے جلال دا اظہار کرنے لگا تو پھر اس نے اپنے رحمان ہونے دی صفت نو اجاگر کرنا مناسب نہیں سمجھا، اس وجہ دے نال اتھے بسم اللہ شریف دا اطلاق نہیں ہو رہا۔ لیکن یار سوچنے والی بات ہے کیوں تھوڑے سارے ہو کے اتنے بڑے خطے تے موجود فلسطینی کس طرح دباندہ چلیا جا رہے ہیں، اسی تماشا دیکھ رہے ہیں۔ آج وہ تو کل ہماری باری ہے۔ مسجد اقصی والوں نا ایک مرتبہ تیرے میرے کریم رسول ظاہری جسم دے نال بڑے نے، قرآن پاک دس رہا کہ بڑے نے، تے پھر عام طور تے نہیں بڑے، اپنی مرضی نال نہیں، کسے دے کہنے تے نہیں، بلکہ رب کائنات اپنی مرضی دے نال لے کے جا رہے ہیں کہ محبوبہ آ جا، رات ہے، تھوڑا سارا حصہ لگاواں گا، تینوں مسجد حرام جو آغاز کرواواں گا، میں مسجد اقصی تک لے کے آواں گا، رستے چ بھی میں تینوں کچھ نشانیاں اپنیاں وکھاواں گا، یہ مسجد میری ہووے جس تے گردا گرد میں برکتاں رکھی دیں۔ اچھا ازراہ محبت ایک بات ہے کہ اسی مسجد دے اندر آ کے نماز کیوں پڑھنے ہیں؟ کیونکہ گھر دی نسبت مسجد دے وچ برکت زیادہ ہوندی ہے، تے پھر سمجھ آ گئی کہ مسجد دے اندر برکت ہوندی ہے، لیکن رب ایتھے فرما رہا ہے کہ وہ مسجد جدے گردا گرد برکت ہے، آلے دوالے برکتاں نے۔ ایتھے آ کے سوال یہ پیدا ہو گیا کہ یار یہ کس طرح دی مسجد ہے کہ جدے آلے دوالے برکتاں نے؟ تے جدو رب نے کہہ دیتا تو پھر شک دی گنجائش باقی نہیں رہندی، کیونکہ رب کائنات نے فرما دیتا ہے۔ اچھا اس مقام تے آ کے علامہ محمود آلوسی علیہ رحمان ایک بات لکھی، آپ فرماندے یہ بات نہیں کہ مسجد اقصی دے اندر برکت نہیں ہے، فرماندے نا دنیا دیاں ساریاں مسجداں ایک سمت تے رکھو، بیت اللہ شریف والی مسجد حرام نو علیحدہ کر لو تے مسجد نبوی نو علیحدہ کر لو، باقی دنیا دیاں ساریاں مسجداں دی نسبت مسجد اقصی دے اندر جا کے نماز پڑھو گے تے اللہ اجر زیادہ عطا فرمائے گا۔ ایک مسجد دے اندر آ کے تسی نماز پڑھو گے نا تے 27 نمازاں دا ثواب ملے گا۔ علماء کرام چ یا فقہاء کرام چ اختلاف ہے، بعض تے نزدیک 25 نمازاں دا ثواب ملدا، اگر امام نے امامہ پہنے دا پھر 70 نمازاں دا ثواب ملدا ہے۔ لیکن مسجد اقصی دے اندر اگر کوئی جا کے اپنی بھی پڑھدا ہے، جماعت تو علیحدہ ہو کہ اپنی بھی پڑھدا ہے، تے آقا کریم علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کائنات بنانے والا خدا اس نو 200 نمازاں دا ثواب عطا کرتا ہے۔ یہ او برکتاں والی مسجد ہے، ساڈے واسطے بڑا ضروری پوائنٹ ہے، اسی نہیں اس نو چھوڑ سکتے۔ او کم عقل قسم دے اینکر پرسن لبرلزم دا سیکولرزم دا لبادہ اوڑھ کے تے پیغام دے رہے ہوندے نے کہ مسلمانوں کے پاس تو بیت اللہ شریف موجود ہے، حرم کعبہ ہے، تو پھر اگر یہودیوں کو مسجد اقصی دے دی بھی جائے تو کیا اس سے فرق پڑتا ہے؟ میں کہنا کہ تینوں نہیں پڑتا، کیونکہ تیرے سینے دے اندر ایمان نہیں۔ اہل ایمان دا عشق ادو پورا ہوندا ہے جدو مسجد اقصی بھی اسلام دے دامن چ کھڑی نظر آوے۔
کفر دے دامن چ سانو اچھی نہیں لگتی، کیونکہ میرے تیرے کریم رسول رات دی اس تنہائی چ نکلے نا، پھر حضور علیہ الصلوۃ والسلام اس مسجد کی طرف بڑھے نا۔ اچھا سب تو قبل میں ایک روایت تواڈے سامنے رکھنے دی جسارت کراں گا، لیکن چلو تھوڑا سارا تمہیدی جملہ باندھ لئیے کہ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے اس مسجد والوں گئے نا، تے حضور علیہ الصلوۃ والسلام نے پھر اس مسجد دے اندر اپنا قدم رنجا فرمایا۔ آقا کریم فرماتے میں رستے دے وچ گزرتے ایک سرخ ٹیلے تو گزریا، تے میں دیکھیا کہ اس سرخ ٹیلے چ حضرت موسیٰ اعلیٰ نبی علیہ الصلوۃ والسلام دی قبر طیب ہے۔ میرے حضور فرماندے نا کہ حضرت موسیٰ اپنی قبر چ کھڑے ہو کے نماز ادا کر رہے ہیں۔ جڑے لوگ کہندے جی کہ نبی کیا مدینے بیٹھ کے شکر گڑھ ویکھ سکتا ہے، میں کہنا کہ نبی براق تے سوار ہوئے تے براق ہو جڑا بجلی دی رفتار دے نال جا رہا ہے، تے آقا کریم اس رفتار دے نال جا رہے ہون تے پچھلی امتاں دا ایک نبی اپنی قبر دے وچ کھڑا ہو کے نماز پڑھ رہا ہوئے، کریم رسول فرماندے نا میں ایدی قبر بھی دیکھ لی ہے، اس نبی نو بھی دیکھ لیا تے ایدی حرکات و سکنات نو بھی دیکھ لیا ہے۔ تے میں کہنا جڑا نبی پچھلے امتاں دے وچوں ایک نبی دی قبر دا اندر تک تا منظر بیان کر رہا، وہ اپنے امتی دے حال تو غافل ہو سکتا ہے؟ کسے صورت بھی اپنے امتی دے حال تو غافل نہیں ہو سکتا ہے۔ شرط یہ ہے کہ امتی وفادار ہوئے حضور دے نال رشتہ محبت اس دا مضبوط تو مضبوط تر ہوئے، تے پھر انشاءاللہ ہر گزرتے لمحے خیر ہی آقا کریم علیہ الصلوۃ والسلام نا اس مسجد دے اندر جس وقت جلوہ فرما ہوئے۔ اچھا سب تو قبل یہ سمجھنے دی بات ہے کہ مسجد اقصیٰ اہل فلسطین یہ ساڑھے واسطے قابل احترام کیوں ہے؟ سب تو پہلا یہ سمجھنے دی بات ہے کہ اللہ دے نبی حضرت داؤد علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے نا دنیا دے ایک بڑے حصے تے حکومت کی تے حضرت داؤد حضرت سلیمان ہفتے اقلیم دے بادشاہ دے ابا جی دا نام ہے، تے آپ نے بڑے حصے تے حکومت کی تے حضرت داؤد دا جڑا دارالخلافہ سی نا کیپٹل وہ فلسطین سی۔ اس وجہ دے نال ایک نسبت مسلمانوں نو یہ حاصل ہو گئی کہ حضرت داؤد دا پایا تخت فلسطین دے اندر موجود سی، لہٰذا دوسری نسبت دے نال اسی اگے نو بڑھیے کہ حضرت داؤد دے اوپر اللہ رب العزت نے زبور نام دی ایک کتاب اتاری، آسمانی کتاب زبور نام دی کتاب اتاری، تے جس وقت حضرت داؤد تے زبور دا ظہور ہویا نا نزول ہویا تے آپ اس وقت فلسطین دی سرزمین تے اے مسجد اقصیٰ والی جگہ تے براجمان سا۔ ایک نسبت اے طے ہو گئی کہ اللہ دے پچھلے نبی حضرت داؤد جنہاں نو لہن اللہ رب العزت نے بڑا عطا کیتے دا سی، ہونا تے جس وقت آسمانی کتاب دا نزول ہو رہا ہے تے وہ فلسطین دی مسجد اقصیٰ والی جگہ تے اپنی ذات نو لے کے بیٹھے دینا۔ ہن دوسری سمت بڑی ہے کہ دوسری کتاب دا نزول ہوندا ہے حضرت موسیٰ علیہ نبی علیہ الصلوۃ والسلام تے تورات نام دی کتاب آپ دی ذات طیب نو اللہ رب العزت نے عطا کی تھی، تے حضرت موسیٰ تے جس وقت تورات دا نزول ہویا نا تے آپ اس وقت مسجد اقصیٰ والی جگہ تے موجود سن۔ اے فلسطین دے نال دوسرا گہرا تعلق اہل اسلام دا بن گیا کہ تورات بھی فلسطین دے اندر نازل ہو رہی ہے، زبور بھی فلسطین دے اندر نازل ہو رہی ہے۔ حضرت عیسیٰ علیہ نبی علیہ الصلوۃ والسلام دی جائے ولادت نا مسجد اقصیٰ یروشلم تو چند کلومیٹر دے فاصلے تے ایک شہر ناصرہ اس دی اندر آپ دی جائے ولادت ہوئی، اس مقام تے آپ دنیا تے آئے نا، تے پھر آپ کے اوپر جس وقت انجیل دا نزول ہویا تے آپ بھی فلسطین دی سرزمین چ موجود سی۔ 3 آسمانی کتاباں فلسطین دے اندر نازل ہوئیاں، اس وجہ دے نال مسلماناں واسطے بڑی قابل احترام جگہ ہے۔ ایک سبب بیان کیتا کہ جتنیاں نزول والیاں کتاباں آئیاں وہ فلسطین دے اندر آئیاں، ماں سوائے قرآن پاک دا نزول تے پھر مکہ طیبہ دے اندر ہو رہا نا آگے تے، لیکن جڑیاں پچھلی آسمانی کتاباں دا نزول ہویا وہ فلسطین دے اندر ہویا تے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں ایک بڑا سبب برکت دا یہ بن گیا کہ اتھے نزول وحی ہوندا رہا۔ ہن دوسرا بڑا سبب کی ہے؟ دوسرا بڑا سبب یہ ہے کہ کثرت دے نال انبیاء کرام آئے تو انہوں نے فلسطین دی سرزمین دے اوپر کائنات بنانے والے خدا دے سامنے اپنیاں پیشانیاں نو ٹکایا، جائے سجدہ بنیا فلسطین انہاں دا۔ تے یار جس مقام تے اللہ دا ولی بیٹھ کے چند لمحے عبادت کر جائے نا تے زمانہ کہندا ہے کہ یہ لاہور نہیں بلکہ داتا دی نگری ہے۔
تو میں کہنا تصور بناؤ نا کہ جس مقام تے رب دے نبی بیٹھ کے عبادت کر گئے پھر وہ کتنیاں برکتاں والیاں جگہ ہون گیاں. پھر ہن تیسری منزل دی طرف بڑھنے ہیں کہ اللہ رب العزت دے کثرت دے نال انبیاء کرام دے مزارات فلسطین دے اندر بنائے گئے. مسجد اقصی دے بارے چ ہے جڑا نا بارکنا حولہ کہ آدھے اسی بار ارد گرد برکت رکھ دیتی. اللہ پاک فرما رہے یہ مطلب ہی یہ ہے. علامہ محمود علوسی فرما دینا کہ مسجد اقصی دے گرد و نواح نو گھوم کے دیکھو نا تو 300 تو زائد نبیاں دیاں قبراں نظر آن گیاں. ایک قبور انبیاء دی وجہ تو برکت بڑھ گئی. مسجد کے اندر بھی برکت ہے, یہ بات نہیں کہ اندر برکت نہیں, لیکن باہر زیادہ برکت ہے. سمجھ آ گئی کہ جتھے اللہ دا کوئی برغزیدہ بندہ دفن ہو جائے پھر وہی قبر دے گرد بھی اللہ دیاں برکتاں اتردیاں رہے. میرے حضور دے غلاموں الگ بات ہے کہ اسی نہ سمجھیے, ٹھوکریں کھا کر بھی نہ سنبھلے تو مسافر کا نصیب, ورنہ راہوں کے پتھر تو اپنا فرض ادا کر دیتے ہیں. آقا کریم علیہ الصلوۃ والسلام دی تے بہت بعد وچ مسجد اقصی دے اندر تشریف آوری ہوئی ہے نا. حضرت سلیمان علی نبینا علیہ الصلوۃ والسلام نے اس مسجد نو تعمیر کروایا. حضرت ابو ہریرہ دی ایک روایت ملتی ہے, آپ نے فرمایا کہ اے اللہ دے نبی زمین دے اوپر سب تو پہلی جائے عبادت دا نام کی ہے. آقا کریم نے فرمایا حرم کعبہ, یعنی جس مقام تے کعبۃ اللہ نا, یہ سب تو پرانی عبادت گاہ. فرمایا کہ اللہ دے حبیب دوسری عبادت گاہ کیڑی ہے؟ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیت المقدس, اے جس مقام تے مسجد اقصی ہے. اچھا یہ جڑے عیسائی لوگ ہیں نا اس نو یروشلم کہندے نے, کہندے جی کہ یہ ساڈے واسطے مقدس تاں ہے کہ اسی اس مقام تو ایک دفعہ گزر جائیے نا تے ساڈے سارے گناہ جڑ جاندے نے. اے عیسائیاں دا ایک عقیدہ ہے. مسلمانوں دا عقیدہ تھوڑا ڈیفرنٹ ہے کہ ساڈے واسطے باعث برکت ہے, ساڈے نبی نے اس مقام تے جا کے تمامی سابقہ انبیاء دی امامت فرمائی ہے. لیکن ساڈا عقیدہ اے نہیں کہ جڑا صرف ہو کے گزر جائے وہ گناہ جڑ جاندے, نہیں یہ بات نہیں. اسی کہنے ہیں جی کہ آ کے اتھے بھی محنت کرے گا, نیتاً نماز پڑھے گا تو پھر ہی وہ اجر پائے گا, وگرنہ وہ قابل عزت قابل احترام قابل تکریم کدی بھی بن پائے گا نہیں. آقا کریم علیہ الصلوۃ والسلام دے نا بڑے ولادت باسعادت تو بڑے سال قبل اللہ دے نبی ہفتے اقلیم دے بادشاہ حضرت سلیمان نے نا اس مسجد تعمیر کروایا. تے جس حال چ اج مسجد مینوں تانوں نظر آ رہی ہے اس حال چ تعمیر نہیں کروایا, بلکہ آپ نے اس تے فرش نو سونے دا فرش بچھایا. وہ سونے دا فرش سی, جدوں کوئی آندا سی نا تو اس نو اس طرح لگدا سی کہ سونے دا فرش ہے, اس دے اندر مچھلیاں حرکت کر رہی ہیں. پھر وہ نبی دا ایک ذہن سی, ایک امتی دا ذہن ہے, ایک نبی دا ذہن ہے, پھر مقابل تے نہیں نہ ہو سکتا, کوئی تقابل باقی رہندا ہی نہیں کہ وہ نبی ہے کہ جڑا اللہ دا قرب پا چکے دا ہفتے اقلیم دا بادشاہ. 7 قسم دیاں بادشاہتاں اللہ رب العزت نے اس نو عطا کیتے دیاں, ہوا اس تے تابع ہے, پانی اس تے تابع ہے, پرندے اس تے تابع ہیں, چرند اس تے تابع ہیں, انسان اس تے تابع ہیں, جن اس تے تابع ہیں. یہ ساریاں بادشاہتاں اللہ رب العزت نے ہفتے اقلیم دے بادشاہ جناب سلیمان نو عطا کیتیاں. تے پھر سلیمان نبی نے مسجد اقصی نو تعمیر کروایا, تے پھر بڑے خوبصورت انداز سے اس نو تعمیر کروایا, اتنے سونے انداز سے تعمیر کروایا کہ جڑا آ کے دیکھتا سی نا تے ایک دفعہ دیکھتا ہی رہ جاندا سی کہ منظر کیسا ہے. اے پھر وقت دے پئیے نے تھوڑی گردش کیتی. اللہ دے نبی سلیمان دی او مسجد اجے تعمیر ہو رہی سی تے آپ نہ چھڑی پکڑ کے کھڑے نہ جنات نو معمور کیتے دے کہ اس مسجد نو تعمیر کیتا جائے. ظاہری بات ہے کہ اتنی زیب و زبائش والی, آلائش والی, زینت والی, خوبصورتی والی مسجد انسان دے واسطے اندر تے نہیں نا, جنات تعمیر کر رہے ہیں تے آپ نہ لاٹھی دا سہارا لے کے کھڑے نا. اسے حالت چ روح کب سے انسری چو پرواز کر گئی. اللہ دے نبی دا انتقال ہو گیا, کئی سال آپ اس لاٹھی دے سہارے تے کھڑے رہے, آپ دا انتقال ظاہری ہو چکے دا. لیکن جن نے سمجھ رہے نا کہ نبی کھڑا ہے ساڑھے کام نو دیکھ رہے آئے, وہ مشغول نے مسجد بنانے چ. جس دن کامل ہو گئی آ کے کیا کہ اللہ دے نبی تسی ہن اپنی ساری مسجد نو مشاہداتی طور تے دیکھ سکتے ہو. جدو چھڑی نو ہلایا تے چھڑی ہاتھ چ چھوٹ گئی تے انہاں نو سمجھ آ گئی کہ اللہ دے نبی دے اس دنیا تو پردہ پوشی فرما چکے دے. ایک لمبا ٹائم اس دے اندر حکمتاں لکھیاں کہ پہلا حالت زندگی چ مسجد نو تعمیر کروایا تے پھر حالت برزخ, او جڑی قبر والی زندگی سی وہ ظاہری طور تے دنیا دے اندر ہی طے ہونا شروع ہو گئی نا.
یہ حالت برزخ کے اندر بھی اللہ دے نبی نے مسجد نو تعمیر کروایا. یہ دو حالتاں چ مسجد نو تعمیر کیوں کروایا؟ یہ سوال ہے کہ دو حالتاں چ تعمیر کیوں کروایا. ادا جواب البدایہ والنہایہ حافظ ابن کثیر نے لکھا کہ اس وجہ دے نال کروایا کہ جدو حبیب کریم علیہ الصلاۃ والسلام نے معراج کرنے واسطے حرم کعبہ چو نکلنا نا مسجد حرام چو تے مسجد اقصی ول نو آنا ہے تے ظاہری طور تے میرے محبوب نے ظاہری زندگی دے نال آنا ہے, حالت زندگی دے نال آنا ہے تے رستے دے وچ موسیٰ دی قبر دے قریب تو گزر ہونا ہے تے میرے حبیب نے نظر اٹھا کے دیکھنا ہے تے جناب موسیٰ نے حالت برزخ سے نماز پڑھتے نظر آنا ہے تے پھر آقا کریم علیہ الصلاۃ والسلام نے مسجد اقصیٰ تے جدو جائے مصلی تے آ کے کھڑے ہونا نا تے پھر حضور دی اقتداء چ جتنے بھی نبی آ کے کھڑے ہون گے وہ سارے حالت برزخ چ آ کے کھڑے ہون گے. اس وجہ دے نال دو حالتاں چ مسجد نو تعمیر کیتا گیا کہ ایک وقت ایسا آنا ہے کہ تیرے اوپر جڑے نمازی کھڑے ہون گے نا وہ بھی دو حالتاں والے نمازی کھڑے ہون گے. رسول کریم حالت زندگی چ کھڑے نا, باقی سارے حالت برزخ چ کھڑے نا تے سارے دے سارے اپنے رب دی بارگاہ چ سجدہ ریز ہو رہے ہیں. ادی وجہ یہ سی کہ مسجد اقصیٰ نو ایک خاص نسبت یہ حاصل ہو گئی کہ اس دی زمین دے اوپر نبیاں نے دو حالتاں دے نال سجدہ ریزی کیتی, حالت زندگی نال بھی حالت برزخ دے نال بھی سجدہ ریزی کر کے اپنے رب نو منایا. ساڈے واسطے بڑی قابل احترام ہے, بڑی قابل تعظیم ہے, تکریم ہے. وہ الگ بات ہے کہ اسی سارے دے سارے ہاتھ پہ ہاتھ درے منتظر فردا تم کیا ہو کیا تھے وہ آبا تمہارے, ہاتھ پہ ہاتھ درے منتظر فردا. اقبال کہندا اپنی ذات نو دیکھ تے اپنے وڈیاں نو دیکھ تے شکل اپنی دیکھ. کہندا تو ہاتھ تے ہاتھ رکھ کے سمجھ رہا کہ آنے والا کل تیرے واسطے بڑا چمکدار ہوے گا, کدی بھی ایسا نہیں ہو سکتا. وہ دے واسطے تینوں حرکت چ آنا پوے گا, اٹھنا پوے گا, کام کرنا پوے گا. مسجد حرام والا تے مسجد اقصیٰ والا ٹاپک جدو اپنی منزل دی طرف پڑھیا تے یہ مسجد اقصیٰ نو سب تو پہلا تعمیر کیتا حضرت سلیمان علی نبینا علیہ الصلاۃ والسلام نے. پھر سب تو پہلا اس نو جڑا شہید کیتا وہ روم دا ایک بادشاہ آیا سی, رومی بادشاہ, اس نے آ کے یہودیاں دے نال جنگ کیتی تے پھر اس مسجد نو شہید کر کے چلا گیا. یہودی اس وقت اپنے نبیاں دیاں نافرمانیاں کرنا شروع ہو گئے دے سی, انہاں نے اپنے نبیاں نو قتل کیتا. پھر انہاں نو خمیازہ یہ بھگتنا پیا کہ وہ جس جگہ تے انہاں دا اقتدار سی نا وہ جائے تخت انہاں کو چھین لیا, عیسائی آ کے مسلط ہو گئے. پھر ایک وقت گزریا, دوبارہ اس مسجد نو تعمیر کیتا گیا. پھر جدو دوبارہ تعمیر ہوئی تو دوسری مرتبہ اس مقام تے آ کے تے مسمار کیتا اس مسجد نو تے یہودیت دے ٹیمپل نو گرایا. بخت نصر نے, یہ عراق دا حاکم سی, اس سمت چو بڑے آگے نو چلا آیا, اس نے آ کے اس نو زمین بوس کیتا. تے یہودیت دا تے عیسائیت دا شروع تو ہی ایک گہرا جھگڑا چلیا آ رہا سی تے عیسائی انہاں نو گسن نہیں سی دیندے, وہ مسلط ہو چکے دے سی, ایسا نہیں جے آن دینا, ایتھے ساڈی حکمرانی ہے, تسی نکل جاؤ, یہ ساڈا علاقہ ہے. تو ساری بات ہے کہ عیسائی میجورٹی دے اندر نے تے یہودی مائنورٹی دے اندر نے, تو بڑا فرق آ جاندا ہے. انہاں دی تعداد کم ہے, انہاں دی تعداد زیادہ. اج بھی اگر دنیا لیول تے تحقیق کر کے دیکھو تے سب تو بڑا مذہب عیسائیت ہے, دوسرے نمبر تے اسلام آ رہا تعداد دے اعتبار تے, بھلے حق دے اعتبار تے اسلام پہلے نمبر تے, لیکن تعداد دے اعتبار تے عیسائیت پہلے نمبر تے چلدا پیا. یہودیزم بہت ہی کم لوگ نے, لیکن یہ بڑے انٹیلیجنٹ لوگ نے, سازشی ذہن دے لوگ نے. اگلے بندے نو معاف کر کے اپنے قبضہ قدرت چ لے کے پھر اس نو اپنے طریقے دے نال چلانے دی انہاں نو بڑی آسن طریقے دے نال اے والی خوبی مل چکی دی ہے. آقا کریم علیہ الصلاۃ والسلام دے پیارے پیارے غلاموں, پھر عیسائیاں دے زیر سایہ یہ مسجد چلدی رہی, یہ علاقہ چلدا رہا, لیکن عیسائیاں نے اس مسجد نو توڑ دیتا, گرا دیتا. انہاں نے اپنا ہی بس ٹھیک ہے جڑا ٹیمپل سی اس نو تیار کر کے رکھیا, یہودیاں دی عبادت گاہ بھی توڑ دیتی, مسلماناں دی عبادت گاہ بھی توڑ دیتی. پھر ایک تاریخ نے نئی کروٹ لئی, مسلمان نکلے نے ایک جذبے دے نال سرشار ہو کے میدان جہاد دے اندر. تے جس وقت مسلمان نکل آئے تے پھر کسرا ایران نو بھی کھڑکا کے رکھ دیتا, کیسر روم نو بھی توڑ کے رکھ دیتا. چلدے چلدے بیت المقدس فلسطین دے قریب جا کے کھڑے ہوئے. ابو عبادہ بن جراح فرماندے نے کہ انہاں نے نا اپنے شہر دے دروازے بند کر لے, قلعے دے اندر بند ہو گئے, شہر سارا اونچیاں اونچیاں دیواراں دے اندر گریا دا ہے. تے انہاں دے بڑے بڑے پادری نا آ کے دیواراں دے اوپر کھڑے ہو کے
تے کتاب کھول کے پڑھی جا رہے ہیں، نیچے نو دیکھی جا رہے ہیں. ابو عبادہ بن جراح فرماندے ہیں میں بھی نظر ڈالی سپاہ سالار تے میں سی نا، بھلے ہی اس جنگ دے اندر خالد ابن ولید بھی موجود نے. یہ سیف اللہ دا لقب پانے والا، جنگ موتا دے اندر 9 تلواراں توڑنے والا مرد کلندر، جس نو رسول کریم نے فرمایا میرا خالد سیف اللہ ہے. حضرت خالد جیسے قوی تے جھری انسان بھی اس جنگ دے اندر موجود نے، لیکن فتح نہیں ہو رہی. وہ عیسائی پادری نا فصیل تے کھڑے ہو کے، وہ جڑی دیوار ہوندی سی نا قلعے دی، انہوں فصیل کیا جاندا سی، اس تے اوپر کھڑے ہو کے تے نیچے نو دیکھ کے نا ٹھٹھا کر دینا، مسکران دینا، کہندے او ہو ساری زندگی بھی لگے رہو گے نا تسی اس شہر نو فتح نہیں کر سکتے. یہ وجہ یہ ہے کہ ساڑیاں کتاباں دس رہیاں نے کہ شہر نو جدو فتح کرنا آنا تے ایک درویش صفت انسان نے فتح کرنا آنا. میں نشانیاں ملا کے دیکھیاں تواڈے چو ایک بھی وہ درویش کے ہلوانے دا اہلکار نہیں. حضرت ابو عبادہ بن جراح فرماندے نے میں وقت اثر سی، نماز اثر ادا کیتی، مصلی تے بیٹھے دا سی، میرا ذہن او پیچھے نو گھوم گیا کہ کتاب تے آنا دی بھی سچی ہے، سوچ تے آنا دی بھی ٹھیک ہے، ایسٹیمیٹ تے ابھی ٹھیک لگا رہے ہیں کہ یہ شہر نہیں فتح ہو سکتا. اسی جنگ کر کر کے دیکھ رہے ہیں، دیواراں ٹوٹنے دا نام نہیں لے رہی ہیں. ساڑے مسلمان فوجی شہید تے شہید ہوندے چلے جا رہے ہیں. آپ فرماندے نا کہ مینوں نہ اودا او جملہ ذہن دے اندر آ کے اٹک گیا کہ ایک درویش صفت انسان آئے گا تو دے ہتھاں چ فتح ہو جائے گا، تلوار دی بھی حاجت باقی نہیں رہے گی. آپ فرماندے نا میرا ذہن فوری طور تے مدینے دے گلی کوچیاں چ گھومدے گھومدے جناب عمر دے قدماں چ آن بیٹھا. اندروں آواز آئی کہ وہ درویش کوئی ہور نہیں، امیر المومنین خلیفۃ المسلمین عمر فاروق دی ذات ہے. انہاں تو بڑا درویش کون ہو سکتا. آپ فرماندے نا میں فوری طور تے نا خط لکھیا تے کاسٹ بجوایا مدینے تے میں کیا کہ حضور بات اس طرح ہے کہ ایک درویش تا انتظار کر رہے ہیں، تلوارا چل رہی ہیں، خون ریزی ہو رہی ہے، گاٹے اترتے پے ہیں، لیکن شہر فتح ہونے دا نام نہیں لے رہا. آپ نے جدو اتنا پیغام کاسٹ دیہات لکھ کے بھیجیا نا کہ حضور ایک کسی درویش تے انتظار چنا تے میں حضور علیہ الصلوۃ والسلام دا قرب دیکھے دا تے آقا کریم نے فرمایا سی کہ ابو عبادہ تو امین الامت تے جتھوں تک مجھ گناہ گار دی نظر جا رہی ہے میرا خیال ہے کہ وہ درویش کوئی اور نہیں، تسی آپ ہو. مدینہ چھوڑو آؤ بیت المقدس دی طرف. اچھا اس مقام تے ایک لفظ دی اصلاح کردا چلا. اسی لوگ کہنے ہیں کہ وہ درویش ہے. درویش کوئی لفظ نہیں ہوندا. درویش دروازہ، ویش مانگنے والا دروازوں پہ جا جا کے. لہٰذا اسی منگن والا تے نہیں، درویش، دور کہندے نا موتی نو، ویش بانٹنے والا. اس مقام تے تھوڑی جہت بدلے گی. منجد فرما رہی ہے کہ درویش موتی بانٹنے والا، حکمت کے موتی بانٹنے والا. تے حضرت عمر دی ذات تو مراد اسی ہے تے درویش لائیں گے، درویش نہیں لائیں گے. آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام عمر نو خط ملیا، آپ نے پڑھیا تے آپ دی اکھاں چھلک پئیاں. فرمایا کہ اس دے اندر عمر دا کی کمال ہے. مجلس شورا جڑا فیصلہ کرے گی عمر نو قبول ہے. اس وقت ایک مجلس شورا ہوندی سی 6 لوگاں تے مبنی. وہ بیٹھتے رہنا، مشاورت ہوندی رہی ہے، سارے اپنے اپنے مشورے پیش کرتے رہنا. اینڈ تے ایک فیصلہ ہو جاندا رہا. وہ فیصلہ بادشاہ نو بھی ماننے پیندا رہا. یہ خلافت دا طریقہ، اسلام دی اسلوب اے نہیں کہ فون کر کے کہہ دیتا جی کہ یار ٹھیک ہے جی یا رات دے 9 بجے اعلان کر دینا 40 روپے پیٹرول مہنگا کر دیو. یہ کوئی طریقہ نہیں. اسلام ادھے تو منع کرتا. اسلام کہندا کہ بادشاہ نے بھی اگر کرتا لمبا سلائی کروا لیا تو پورا حق رکھنا کہ ممبر تے بعد وچ وہ بولے، پہلا انہوں اٹھ کے پوچھ کے امیر المومنین ایک کرتا جس کپڑے دا تسی بنوایا ہے کپڑا تے منوں بھی ملیا سی، میرا نہیں بنیا تے تہاڈا کس طرح بن گیا ہے. حضرت ابو ذر غفاری نے سوال کیتا سی حضرت عمر نو کہ آسی بیت المال چ جڑیاں چادراں ملیاں ایک منوں بھی ملی ایک تانوں بھی ملی، میرا کرتا تے نہیں بنیا، تہاڈا کنج بن گیا. حضرت عمر دی آنکھاں چھلک پئیاں. آپ نے فرمایا بات اس طرح، جس وقت تک تیرے جیسے مسلمان اسلام دیاں صفاں چ موجود نے کدی بھی حکمران غلط نہیں ہو سکتا. یہ تیری بات بجائے اس چادر دا کرتا نہیں سی بن سکتا، وہ چھوٹی سی، لیکن ایک چادر میرے بیٹے عبداللہ ابن عمر دے حصے چ بھی آئی سی. اس نے گھر جا کے کہا ابا جی اے میری طرف تحفہ قبول کرو. بیٹے نے بھی اپنی چادر مینوں دے دیتی. صاحب عزد الغابہ لکھتے ہیں جدو بیٹے نے چادر دیتی امیر المومنین فرماندے نا میرا کرتا بن گیا. اس وجہ دے نال کامل کرتا آ کے پہن کے بیٹھ گیا. جمعہ پڑھایا گھر گئے، وہ کرتا اتارے اپنی زوجہ نو کیا کسی اور نو دے دے، میں نہیں اج تو بعد پہنا گا. زوجہ نے کیا کہ امیر المومنین خالص حلال دی کمائی دا کرتا بیت المال چو اپنا حصہ لے کے بنایا، بیٹے دا حصہ بھی نال شامل کیتا ہے.
کیوں نہیں پہننا؟ فرمایا جس وقت ایک کرتا پہن کے میں گلی چوں گزریا نا تے لوگاں نے مینوں مشکوک نظراں دے نال دیکھیا تے میں امیر المومنین آ، لوگ مینوں ماڈل آف دی ایمان سمجھ کے دیکھتے نا تے میں حجت ہاں تے میں مشکوک چیز کو بھی اپنا دامن پاک رکھنا چاہنا. اے سی اسلام دے بڑے. اج کی یا رج لگ رہا کھا رہے نا سارے ہی کھا رہے نا، تو آ گیا رولا لگا پانو چپ کر، اللہ تم بھی نال بیٹھ کے کھا. سارے ہی کھا رہے نا، ناراض نہ ہونا. اے ٹیچرز احباب احتجاج کر رہے، اچھی بات ہے، انہاں دا قانونی تے شرعی حق ہے، لیکن مینوں شکوہ ہے انہاں دے نال. میں اپنے ایک استاد نو ملیا، میں کہ استاد جی ناراض نہ ہونا، بات اس طرح سی کہ جدو 295 سی ختم ہوئی نواز حکومت دے اندر تے اسلام دے مجاہدہ نے میدان چ نکل کے اعلان کیتا کہ 295 سی بحال کرو، نہیں تے کی فرق رہ جائے گا کہ اسی اپنی بیٹی قادیانی دے گھر چ دین لگیاں کہ مسلمانہ دے گھر چ دین لگیاں، تمیز ختم ہو جائے گی، لہٰذا اس نو بحال کیتا جائے. تو میں کہا وہ معذور بابا حالت معذوری چے سردی دے موسم چے فیض آباد دی ٹھنڈی سڑک تے اور ٹھنڈیاں ہواواں دی اندر بارش بھرے موسم چے بیٹھا رہا تے تواڈے جیسے 80% استاد اپنے سکولاں چے اپنی سٹیجاں تے کھڑے ہو کے تمسکر اڑاندے رہے. یہ جتنے بھی لوگ روڈوں پہ آئے ہیں یہ انتشار پھیلا رہے ہیں، فتنہ فساد ان کا مطمع نظر ہے، اس سے بڑھ کے کچھ بھی نہیں. میں کہ تسی اس وقت کیتا ٹھٹھا، اج اپنی جیب دی باری آئی تے تسی روڈا تے کیوں آگے؟ یا دوہرا معیار کیوں ہے؟ دو رنگی چھوڑ یک رنگ ہو جا، یا سراسر سنگ ہو جا یا موم ہو جا. اچھی بات اسی تواڈے نال ہاں، تواڈا حق تانوں ملنا چاہیے، لیکن اس وقت تسی اسے چیز نو فتنہ فساد کہہ رہے سی تو ہن تسی آپ میدان چ اترے ہو، آپ روڈاں تے آئے ہو، اپنے بارے کی خیال ہے؟ یا تے سجدہ سہو کرو تے پھر احتجاج کرو، رائٹ ہے تواڈا، اسی تواڈے نال کھڑے ہاں. اے جڑے استاد نے ساڈے سراں دا تاج، سینے دی ٹھنڈک، اکھاں دا چین، لیکن جدو دوہرا معیار رکھ کے آن گے نا کہ جن لایا گلی اودے نال ٹور چلی تے ایسے استاد نو میں استاد کہنا بھی توہین سمجھنا ہے. یہ کس طرح دا استاد ہے؟ استاد ایک ماڈل ہوندا ہے یار. دیکھو نا حضرت اقبال علیہ رحمہ اتنے زیادہ پڑھ گئے تے جس وقت آپ نو سر دا خطاب ملیا برطانوی حکومت دی طرفوں تے آپ نے فرمایا کہ بات اچھی ہے، میں اے ایکسیپٹ کر لینا، لیکن اے جڑا تسی شمس العلماء دا مینوں دے رہی ہو نا، اے میں نہیں جے لینا، ہے میرے استاد نے 5ویں کلاس چ میں انہاں کو پڑھیا دا، انہاں دا نام ہے مولوی میر حسن، اے انہاں نو دتا جائے شمس العلماء. تے پھر انہاں نو مل گیا شمس العلماء دا ٹائٹل تے خطاب. میں اس مقام تے آ کے سوال کرنا کہ یار اقبال پہلی کلاس تو لے کے PhD تک پڑھیا، بڑے بڑے ایسے لوگ آئے ہون گے جنہاں نے اقبال نو امپریس کیتا ہونا ہے، لیکن جدو اقبال نے عزت بانٹنے دا وقت آیا تو وہ 5ویں کلاس والے مولوی نو کیوں اٹھایا؟ وجہ یہ سی کہ ہر ٹیچر دے اندر کوئی نہ کوئی کمی سی، لیکن وہ جڑا مولوی سی نا وہ کامل سی. اقبال دی نظر چ وہ کامل سی. وہ مولوی جو کہندا سی سو دے تے کردا سی. ساڈے ٹیچر جو کہہ رہے ہوندے نا سو کر نہیں رہے ہوندے. بڑا بول نہیں انسان نو بولنا چاہیے. جدو مسلط تواڈے کول آ چکی دی ہے، میں ایسے ٹیچراں نوں جاننا ہے، پیریڈ شروع ہوندا ہے تو موبائل چلانا شروع کرتے ہیں، پیریڈ مک جاندا لیکن موبائل چلانا بند نہیں ہوندے. یہ خمیاسہ انہاں دا بھی ایماندار ٹیچر بھگتتے پے نے. یہ انہاں دی وجہ دے نال سارا طوفان بدتمیزی عام ہویا ہے. جدو بنی اسرائیل تے عذاب آیا تے کی وجہ سی؟ اللہ رب العزت نے جبریل امین نو بھیجا کہ جبریل جا کے اس بستی دے اوپر عذاب نازل کر. مالکہ اس بستی دے اندر تیرے 4 برگزیدہ غلام بیٹھے دے ہر وقت اللہ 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 اللہ. فرمایا کہ جبریل ابتدا ہونا تو کر، نیچے ہونا نو گرا، بستی ہونا دے اوپر الٹتے. مالکہ وہ تے ہر وقت تیری عبادت چ مگر رہندے نے. جبریل اچھی بات ہے عبادت میری کردے نے، لیکن باقی لوگاں نو میرا دروازہ کیوں نہیں دکھان دے، پیغام حق کیوں نہیں سنان دے؟ اچھی بات ہے، اللہ اللہ کرنی چاہیے، لیکن اقبال نے کیا سی نکل کر خان کاہوں سے ادا کر رسم شبیری کہ فکر خان کاہی ہے فقط اندوہو دلے گیری. اچھی بات ہے، اطمینان قلب تینوں اللہ اللہ کر کے ہی حاصل ہونا ہے. لیکن بامرے ضرورت جدو میدان جہاد گرم ہوئے تے میں سمجھا کہ میرا مسلح کمال کر دے گا، میرا قرآن کمال کر دے گا، میرے تو بڑا 2 نمبر بندہ ہی کوئی نہ. اس وقت میدان چ اتر کے لڑنے دی ضرورت ہے. آقا کریم علیہ الصلوۃ والسلام دے پیارے پیارے غلاموں، یہ جڑا معاملہ سارے دا سارا ہون ٹیچر لے کے کھڑے نا، انہاں دے اندر کوتاہیاں سی. میں انہاں دے نال ہاں، پھر بھی میں کہنا ٹیچر ساڈے سراں دا تاج نے، ایک قابل احترام نے، قابل تعظیم نے، قابل تکریم نے،
لیکن انہوں بھی اپنی کمیاں دور کرنے پین گیا. دوہرا معیار نہیں ہونا چاہیے. دو رنگی چھوڑو، یا رنگ ہو جاؤ، یا سراسر سنگ ہو جاؤ، یا موم ہو جاؤ. آقا کریم علیہ الصلوۃ والسلام دے پیارے پیارے غلاموں اس مقام دے اوپر جا کے تے یہ بڑا سارا معاملات اس طرح ہوئے کہ مسجد اقصی جڑی آج بھی یہ پکار دی پئی ہے کہ آؤ آؤ. وہ احمد ندیم قاسمی نے کیا سی نا کہ آج بھی اے طیبہ سے فلسطین آ جا، اے شاہ بطحا طیبہ سے فلسطین آ جا، راستہ دیکھتی ہے مسجد اقصی تیرا. یہ کی وجہ کہ مسجد اقصی تیرا راستہ. میں یہ دو تشریحاں کرنا ہونا، ایک نہیں میں دو کرنا ہونا. ایک تو یہ ہے کہ مسجد اقصی آس امید لگا کے بیٹھی دی ہے کہ حضور ایک دفعہ پھر آؤ. تے دوسری امید یہ ہے، دوسری تشریح یہ ہے کہ مسجد اقصی منتظر ہے کہ ایک دفعہ عمر فاروق پھر آ جا. حضرت عمر دے زمانے جو مشاورتی کمیٹی نے فیصلہ کر دیتا کہ ٹھیک ہے امیر المومنین تسی نکلو تے جاؤ. حضرت عمر مدینیوں نکلے فلسطین دی طرف سفر کرن لگے نا. پتہ کتنا سفر ہے مدینے تو فلسطین دا؟ 750 میل. اتنا لمبا سفر ہے. لاہور اتھوں 120 کلومیٹر ہے تے 1.5 کلومیٹر دا ایک میل بندا تے 750 میل دا سفر. امیر المومنین 36 لاکھ مربع میل دا مطلق العنان حکمران سفر کر لگا. تے پتہ پروٹوکول کتنا ہے؟ ایک سواری ہے، ایک گٹھری ہے جس کے اندر پہننے دا ایک لباس ہے تے کچھ کھانے پینے دیاں خوشک چیزاں ہیں تے نال ایک غلام ہے جہدا نام اسلم ہے. ذات تاگ وہ حبشی غلام ہے، رنگ اس کا کالا ہے، پچکی اس کی ناک ہے. دیکھو تے دیکھنے تو لگتا ہے کہ واقعتاً غلام ہے. حضرت عمر نے اس کو کیا کہ ایک سواری لے کے آ، اپنا بھی سامان لے لے تے میرا بھی لے لے، اسی جانا ہی یروشلم. میں کہنا لکھاں سلام تے کروڑاں درود آقا کریم دے ایسے پاک باز غلامہ دے اوپر جنہاں نے اسلام نو ایک نئی طاقت بخشی. حضرت عمر نکلے مدینہ شریف تو سفر شروع ہویا تے طے یہ ہویا کہ ایک منزل میں اوپر بیٹھ کے طے کراں گا تے ایک منزل تو اوپر بیٹھ کے طے کریں گا. اس سے انداز جیسی یروشلم تک جان. سفر شروع ہو گیا. ایک منزل امیر المومنین اوپر چڑھ دینا، دوسری منزل اسلم نامی غلام اوپر چڑھ جاندہ ہے. تے جدو یروشلم قریب نظر آیا نا اتفاقاً باری آ گئی اسلم دی. حضرت عمر نے فرمایا کہ تو اوپر چڑھ جا. حضور بات اس طرح کے سامنے فصیل تے کھڑے کافر مشاہدہ کر رہے نا، دیکھ رہے نا کہ او مسلمانہ دا امیر آ رہے ہیں. تے میں چاہنا کہ جس وقت سواری فلسطین دی حدود چ داخل ہوئے تے کانڈ اوپر میں غلام نہ بلکہ تسی آقا بن کے سوار ہو. آپ نے اپنی محبت دا اظہار کیتا تے حضرت عمر نے نا اس نو بٹھا کے قریب کر کے سارے منہ نال منہ جوڑ کے کیا یار بات اس طرح ہے کہ کی طے ہویا سی کہ ایک منزل تو اوپر بیٹھ کے طے کریں گا، ایک منزل میں مہار پکڑ کے چلاں گا، اگلی منزل تو مہار پکڑ کے چلیں گا، میں اوپر بیٹھ جاواں گا. جی حضور یہ ہوئی طے ہویا سی. تے فرمایا پھر اپنے وعدے دی پاسداری کر، پھر ڈرنا کانوں پیا. آکھیا حضور عزت دا کی بنے گا؟ تے آپ نے فرمایا اوہو میں عمر وہ سی کہ 6 اونٹ ابا جی کہندے سی چرا کیا تے وادی تہامہ چ جاندا سی، ایک ہانگ کے لے کے آندا سی، دوسرا باغ جاندا سی، دوسرے نو ہانگ کے لے کے آندا سی، تیسرا باغ جاندا سی. 6 اونٹ نہیں سی عمر کو قابو آندے. آج 36 لاکھ مربع میل تے عمر حکمران بن کے بیٹھا ہے. پتا بھی ہلے تو مجھ عمر نو خبر ہو جاندی ہے اے جڑی عزت ملی ہے نا اے مال دی وجہ تو نہیں ملی، اسلام دی وجہ تو ملی ہے. لال دی وجہ چڑھ اوپر بٹھایا آپ نے اس نے اوپر. تاجدار گولڑا پیر سید نصیر الدین نصیر دی ایک نعت ہے کہ وہ برابری کا درس دیا آدمی کو تو نے کہ غلام ناکہ پر ہے تو امام چل رہا ہے. میں اچھا یہ نعت بڑی دفعہ پڑھی تے لیکن مینوں اس شعر دی سمجھ نہیں سی آندی جڑا میں تواڈے سامنے ہونے پڑھیا. نعت باقی ساری آسان ہے کہ میری زندگی کا تجھ سے یہ نظام چل رہا ہے، تیرا آستاں سلامت میرا کام چل رہا ہے. کڑی دھوپ کے سفر میں نہیں نصیر کو کوئی غم، تیرے سایہ کرم میں یہ غلام چل رہا. لیکن مینوں اس شعر دی سمجھ نہیں سی آندی کہ وہ برابری کا درس دیا آدمی کو تو نے کہ غلام ناکہ پر ہے تو امام چل رہا ہے. لیکن جدو میں حضرت عمر دی زندگی دا یہ پہلو پڑھیا نا کہ حبشی غلام نو آپ نے سواری تے سوار کیتا، مہار پکڑ کے امیر المومنین ہو کے خلیفۃ المسلمین ہو کے 36 لاکھ مربع میل دی مسند آپ تے زیر سایہ سی.
یہ ساریاں شانہ رکھنے دے باوجود آپ اگے چلے تے تاجدار گولڑا پیر سید نصیر الدین نصیر جوم اٹھے کہ وہ برابری کا درس دیا آدمی کو تو نے کہ غلام ناکہ پر ہے تو امام چل رہا ہے. آپ جدو چل دے اگے نو بڑے نا تے او عیسائیاں دیاں کتاباں بند ہو گئیاں. انہوں نے ایک سوال کیتا کہ سواری دے اوپر بیٹھنے والا تواڈا امیر ہے کہ اگے چلنے والا تواڈا امیر ہے؟ حضرت ابو عبادہ بن جراح فرماتے میری اکھاں چھلک گئیاں. میں کہا جڑا رسا پکڑ کے اگے چل رہا نا اس نو ہی تے اسی امیر المومنین کہنے ہیں. انہوں نے چابیاں دا گچھا اوپروں پھینکیا کیا جی کوئی تلوار چلانے دی ضرورت نہیں, کتاباں دی اندر لکھیاں نشانیاں پوریاں ہو گئیاں, اس بندے نو کوئی نہیں روک سکتا. اج بیت المقدس اس تے حوالے کیتا جاندا. پھر وہ حضرت عمر دے حوالے کر دیتا گیا. پھر ایک معاہدہ طے ہو گیا. اس معاہدے دے اندر ایک بات لکھ دیتی گئی کہ ساری دنیا دے اندروں یہودی آ سکتا ہے, آ کے زیارت کر سکتا ہے, لیکن ایتھے مکین بن کے قیام نہیں کر سکتا. انہوں واپس جانا پے گا. عیسائی بھی رہ سکتے نا, مسلمان بھی رہ سکتے نا. حضرت عمر نے اس مقام تے جا کے نا جڑا پہلا سوال کیتا سی بڑا مزیدار ہے. میں آخری بات, میری گفتگو ختم, میرا وقت ہو چکے تھا, اللہ تعالیٰ جزا دے. آخری بات, حضرت عمر نے پوچھا کہ اہل فلسطین اس مقام تے میرے آقا نے معراج دی رات آ کے ایک مقام تے کھڑے ہو کے نبیاں دی امامت فرمائی سی, کیا کسے نو پتہ کہ وہ مقام کتے ہے؟ ایک مسلمان اگے بڑھیا, حضور وہ مقام اس کچڑے دے ڈیر دے نیچے ہے. اس مقام تے نا کوڑا کرکٹ انہوں نے ڈال دیتے دا سی. حضرت عمر اس مقام تے نا دوزانو ہو کے جن جسی اتحیات چ بیٹھنے دوزانو ہو کے بیٹھے تے آپ نے اپنے بازو دے نال اس جگہ دی صفائی کیتی, ساری جگہ دی صفائی کیتی. صفائی کرنے تو بعد آپ نے فرمایا کہ اس مقام تے مسجد اقصی نو دوبارہ تعمیر کیتا جائے. پھر وہ مسجد اقصی تعمیر ہو گئی. پھر وہ حضرت عمر دی بدولت جڑی اسلام کو فتح آئی سی نا 400 سال تک مسجد اقصی مسلمانہ دے زیر سایہ رہی. اس تو بعد ایک دفعہ پھر عیسائی آئے, وہ جڑیاں صلیبی جنگاں ہوئیاں سی, سلطان صلاح الدین ایوبی نو آنے پیا. پھر انہوں نے دوبارہ انہاں کو چھینیا اس مسجد نو. 97 سال انہاں دے قبضہ قدرت چ رہی. پھر وہ دوبارہ چھینیا تے پھر نا 2000 سال دا پورا احاطہ ہوندا, 2000 سال دا, کیونکہ خلافت عثمانیہ تک یہ جڑا سی یروشلم مسلمانہ دے زیر سایہ چلدا رہا. سلطان عبد الحمید دا ترلا ڈالیا سی یہودیاں نے کہ سانو اجازت دیتی جائے کہ اسی بھی اتھے جا کے باشندے بن کے رہنا شروع کر دیے. تو انہوں نے کہا سی نہیں, جاؤ زیارتاں کرو, پھرو تورو, سارے مقامات کی آگاہی حاصل کرو, لیکن تسی اتھے قیام نہیں کر سکتے, رہ نہیں سکتے. تسی ایک فتنہ پرور لوگ ہو, شیطانی ذہن ہے تواڈا, تسی دنگا فساد کروا دیو. لہٰذا انہوں نے اجازت نہیں سی دیتی. پھر انہوں نے سلطان عبد الحمید دے خلاف چال چلی تے خلافت عثمانیہ ٹوٹی یہودیت دی سازشاں دی وجہ تو. تے اس تو بعد 2000 سال تک یہودی اس مقام تے نہیں آ سکیا. انہوں نے UN دے اندر جا کے اپلیکیشن دائر کر دیتی. پھر UN نے انہوں نے پرمیشن دے دیتی کہ ٹھیک ہے 54% جتنا بھی رقبہ بندہ ہے فلسطین دا, اس دے وچوں 54% تواڈا ہے, تسی اس دے اوپر اپنی آبادی بسا سکتے ہو. تے پھر 30-35 لاکھ لوگ اج اس مقام تے جا کے تے فتنہ پھیلا رہے ہیں. میں کہنا کہ مسلمان بیدار ہونے دا وقت ہے کہ 30-35 لاکھ ہے صرف وہ, تے پوری دنیا دی مسلمان جڑے اس وقت 2.25 ارب نے, تے یہودی ساری دنیا دے اکٹھے کرو تے 1.25 کروڑ بھی نہیں بنتا. کی وجہ ہے؟ وہ مؤسس تھے زمانے میں مسلمان ہو کر, ہم خار ہوئے تاریخ قرآن ہو کر. اللہ رب العزت مسجد اقصی دی حفاظت فرمائے, سانو محافظ بن کے حفاظت کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ. سنتا ادا کر.